بھئی بیڑی توں اتردیاں نال ہی، واہ، مزہ آ گیا۔ بیڑی توں اتردیاں نال ہی ٹھنڈی ٹھنڈی آئس کریم ساڈے دوروں آئے مہمان سانوں کھلا رہے نیں، حالانکہ مہمان ساڈے نیں، اساں انہاں نوں کھلا رہے ہاں۔ جلیبی آ رہی ہے تے تازی تے ویچ رہے نیں تے بڑا خالص سودا حاجی صاحب ہوری رکھدے نیں۔ خالص مٹھیائی، دیسی مٹھیائی تسی دیکھ رہے نیں تے پورے ریٹ نال، مناسب ریٹ نال۔ اچھا، ہوا بھری رہی۔ اوہ پچھے کدوں مشین جیہڑی نا ہوا بھر رہی ہے تے ایہہ اتاں اتاں ہوندا جاندا ہے۔ ایہہ سلیٹ بچیاں دی جیہڑی نا گیسی کرن والی۔ ایہہ تسی دیکھ رہے نیں، اوہ اتے تے بالو لگا ہویا۔ لے بھئی، پہاڑ تے پورا کھڑا ہو گیا۔ آؤ ویکھو۔ لے بھئی، حد لے گئی یار، ایہہ تے میں تے نواں کم ویہندا پیاں۔ لے بھئی، آ ایندا گیٹ ہی بن گیا۔ آ دیکھو، welcome to kids. آؤ بھئی بچیو، جاؤ تے مزے لو، گیسیاں لو، مزے لو۔ لے بچیو، تہاڈے واسطے تیار ہو گیا۔ منٹ مارو، پیسے پھڑائی جاؤ تے چڑھے جاؤ، گیسیاں لئی جاؤ۔ جلدی کرو، جلدی کرو۔ آؤ دے، دے، دے۔ اینوں یار، اینوں جاون دیویں۔ آ گونگا اینوں جاون دیویں۔ آ گونگا اینوں جاون۔ اوئے۔ مرغے دیاں بوٹیاں۔ ناپو وی کردا پر آئے۔ 1000 روپیہ عشقی لیا۔ شعر سناویں، شعر اک سناویں۔ شعر سناؤ۔ بھائی جان موویاں دا توجہ کہ تیرے نال عام عقیدت نہیں، تینوں جاتا ہے پیر دے وانگوں۔ جیہڑی تھاں توں وسنا ہے، او تھاں لگدی ہے یار کشمیر دے وانگوں۔ کسے ہور دی تھاں تے وکیندی نہیں، تیر گجر سب تیری تھاں تے کھیر دے وانگوں۔ سچی گل ہے ذیشان دے سینے وچ کھب گیا یار تیر دے وانگوں۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ اسی اپنے ضلع ساہیوال دے آخری پنڈ کوڑے شاہ زیری دے بن تے میں آیا کھڑا۔ اے تسی پتھر تھلے دیکھ رہے نیں تے دریائے راوی دے میں کنارے کھڑا ہاں۔ دریائے راوی دے وچ پانی بے حد توں زیادہ آیا ہے۔ کل تے پرسوں تک خطرہ ہا ساڈے پنڈاں نوں، ساڈے گاؤں نوں سیلاب ریلی دے آون دا، تے ہن آ کے ایتھے حقیقت ویکھی اے۔ اے تسی دیکھ رہے نیں، پانی جیہڑا نا کافی سارا گھٹ گیا ہے تے فصلاں جیہڑیاں نا او ریج ہو گئیاں نیں۔ فصلاں دے وچوں جواری، جنتر، مکئیاں گڈیاں ہوئیاں ہن لوکاں نے، تے اوتھوں پانی ساریاں فصلاں دے وچ پھر کے تے گھٹ گیا پانی۔ جتھے جتھے نلے ہن، بوٹ بنی ہوئی ہے، اوتھے اوتھے واہندا پیا ہے۔ کوڑے شاہ زیری پنڈ ہے ساڈے ضلع ساہیوال دا آخری پنڈ۔ اے جیہڑی تسی جھنگی ویکھ رہے نیں، اس توں اگلے پاسے ضلع فیصل آباد دی حدود شروع ہو جاندی۔ اسی اپنے ضلع فیصل آباد، ضلع ساہیوال دی حدود دے درمیان اے ساڈا دریا راوی جیہڑا ہے، ایتھے واہندا پیا ہے۔ دریا راوی دے وچ 4-5 دن توں پہلے بہت زیادہ پانی آیا تے کافی سارے نیویاں نیویاں تھاواں تے لوکاں دیاں فصلاں جیہڑیاں نا، او تباہ ہو گئیاں۔ تے اس پنڈ کوڑے شاہ زیری توں اگے بھائی محمد عثمان میرا پتریر تے بھائی اکمل، اسی اوتھے چلے آں بھائی اکمل نوں لے کے۔ بھائی اکمل ضلع اوکاڑہ توں تشریف لے آئے نیں۔ اوتھے اک میلہ لگا ہویا ہے، بابا بڈھن شاہ اس بزرگ دا ناں ہے۔ تے اوتھے چل کے تہانوں اسی کبڈی دا میچ وی وکھانے آں تے کچھ دوستاں نوں چل کے ملنے آں۔ نال اس توں اگے راوی دریا دا پانی تہانوں او وی اسی تہاڈے نال شیئر کرنے آں۔ تے اسی ہن اس توں اگے دا منظر جیہڑا ہے نا، او تہاڈے نال اسی مخاطب ہونے آں۔ بیڑی توں اتردیاں نال ہی، واہ، مزہ آ گیا۔ بیڑی توں اتردیاں نال ہی ٹھنڈی ٹھنڈی آئس کریم ساڈے دوروں آئے مہمان سانوں کھلا رہے نیں، حالانکہ مہمان ساڈے نیں، اساں انہاں نوں کھلانے آں، لیکن او رکدے نہیں۔ او تاں ساڈے جیب وچ ہتھ پاون توں پہلے پہلے او تیار کھڑے ہوندے نیں۔ بیڑی دا کرایہ وی، آئس کریم وی، نال مزہ کر رہے نیں۔ تے آئے کی ہوندا پیا؟ آئے۔ آؤ آ گیا، آؤ آ گیا، آؤ آ گیا، آئس کریم والا آ گیا۔ اے ویکھو، آئس کریم والا آ گیا۔ ہور بھائی، چون لگا ای میلہ۔ آہ ویکھ اٹھیندا جاندا۔ آہ میں آکھیا پتہ نہیں کی شے اکٹھی ہوئی ہوئی اے، تے ایہہ اتاں اتاں ہوندی ہوندی آ۔ اینوں کون اتاں کردا پیا؟ مشین ہے، مشین۔ اچھا۔ مشین نال ہوا بھری رہی۔ اچھا، ہوا بھری رہی۔ اوہ پچھے کدوں مشین جیہڑی نا ہوا بھر رہی ہے تے ایہہ اتاں اتاں ہوندا جاندا ہے۔ ایہہ سلیٹ بچیاں دی جیہڑی نا گیسی کرن والی۔ ایہہ تسی دیکھ رہے نے۔ اوہ اتے تے بالو لگا ہویا۔ لے بھئی، پہاڑ تے پورا کھڑا ہو گیا۔ آؤ ویکھو۔ لے بھئی، حد لے گئی یار، ایہہ تے میں تے نواں کم ویہندا پیا۔ لے بھئی، آہ ایندا گیٹ ہی بن گیا۔ آہ دیکھو، welcome to kids. آؤ بھئی بچیو، جاؤ تے مزے لو، گیسیاں لو، مزے لو۔ لے بچیو، تہاڈے واسطے تیار ہو گیا۔ منٹ مارو، پیسے پھڑائی جاؤ، اتے چڑھے جاؤ، گیسیاں لئی جاؤ۔ جلدی کرو، جلدی کرو۔ آؤ دے، دے، دے۔ اینوں یار، اینوں جاون دیویں۔ آہ گنگا اینوں جاون دیویں۔ آہ گنگا اینوں جاون دیویں۔ چلیں۔ اس سائیڈ تے منیاری والی دکاناں لگیاں ہوئیاں، بچیاں دے کھلونے۔ تے ایتھے نال ہے، تسی دیکھ رہے نے، جلیبیاں، مٹھائی دیاں دکاناں لگیاں ہوئیاں۔ تازی جلیبی آ رہی ہے تے تازی ویچ رہے نے۔ تے بڑا خالص سودا حاجی صاحب ہوری رکھدے نے۔ خالص مٹھیائی، دیسی مٹھیائی تسی دیکھ رہے نے۔ تے پورے ریٹ نال، مناسب ریٹ نال تازہ بنا کے تے سیل کر رہے نے۔ جیہڑا نا کافی سارا پے گیا میلے دے وچ، تسی دیکھ رہے نے۔ پچھے شور ہے سپیکراں دا وی تے تہانوں وی نظر آ رہیا ہے۔ میچ بہت دربار دے حدود توں اگے جا کے ہوندا پیا ہے۔ کافی سارے لوک تماشائی، کوئی جا رہے نے، کوئی آ رہے نے۔ تے ایہہ باقی دیاں فصلاں تہانوں نظر آ رہیاں ہن، اوہ فصل اوتھے کوئی نہیں آئی، اوتھے جگہ خالی آہی، تاں کر کے اوتھے کبڈی دا میچ جیہڑا نا ہوندا پیا ہے۔ اگے چل کے تہانوں کبڈی دے میچ دے نیڑے اسی آ گئے ہاں، تسی دیکھ رہے نے۔ تے اگے ساؤنڈ لگا ہویا ہے۔ بھائی افضال احمد نوناری صاحب گروڈ احمد کے ساتھ، بسم اللہ جی آیاں، موسٹ welcome. تشریف آ، شکریہ، مہربانی۔ بھائی آخری بانی والا آندا ہے، آخری ہتھ تے رکن شکن کوئی نہیں، بھاویں شام ہو جاوے، جتنے ٹائم میں روکدا نا، اتنے ٹائم رکنا نہیں۔ شوقین حضرات، اک بانی وال واسطے زوردار تاڑی جی۔ والا کرشے ولوں شکیلا جان صاحب 500 روپیہ، 1000 روپیہ کوٹ تے، تے 1000 جپھے تے جی۔ تھوڑا زوم کر لو۔ ہائے ہائے، بسم اللہ جٹا، بسم اللہ۔ یار شکیلے جٹ واسطے زوردار تاڑیاں۔ بسم اللہ جٹا، بسم اللہ۔ شوقین۔ او بابا، یار، اگے پچھے ہو تے کھلو ویڈیو والے یار۔ مہربانی ہوسی یار۔ بہہ جا یار، ہیٹھ بہہ جا، بہہ، ہیٹھ بہہ تے نہیں بندی پئی۔ ایتھے۔ دوآ دو، جیہڑی ہوت مریندا نا، اوہ بھیڑی ہے۔ چاٹ تے چنگی ہے۔ ہاں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ مزہ آ گیا، مزہ آ گیا، مزہ آ گیا۔ چٹیاں، الطاف رش بے لوڑیاں دا، وڈے کم دے کھا گئیاں مٹیاں۔ بسم اللہ جی۔ خصوصی توجہ پیر ندیم شاہ کھگا صاحب، خصوصی توجہ، بسم اللہ۔ آخری ہتھ، شوقین حضرات توجہ کرنی ہے۔ بھائی ارشد، تسی تھوڑا جیہا اگے ہو جاؤ۔ ہاں بھائی ارسلان کدھر گیا؟ پتہ نہیں۔ جی، بسم اللہ۔ اوئے۔ مرغے دیاں بوٹیاں۔ ناپو وی کردا پر ہاں۔ 1000 روپیہ شکیل آ۔ بسم اللہ جٹا، بسم اللہ۔ آؤ جی آؤ، جٹ صاحب انعام وصول کر۔ آؤ بھائی ارشد۔ بسم اللہ۔ کیا بات ہے، نوناری خاندان، عابد علی نوناری صاحب، اسلم نوناری صاحب، رمضان نوناری صاحب، ثاقب علی نوناری صاحب، حوصلہ بھائی، حوصلہ بھائی۔ شفیق احمد چشتی جھپ تے موجود ہے۔ چوہدری ریاض احمد کموکا، چوہدری ریاض احمد کموکا صاحب اگر جھپ کر دے تو تھوڑا زوم کر لو۔ ٹھیک ہے۔ ہائے زوردار تاڑیاں یار گجر، ہائے گجر ہائے۔ بسم اللہ گجر صاحب، بسم اللہ۔ کیا بات ہے۔ گھڑی ودھ گئی ہے پتل دی سونے نال، تیں نال جو مس ہو گئی ہے۔ اسی آکھے بوسن پرس، اسے تائیں جند بے وس ہو گئی ہے۔ سوہنے بہوں بہوں ویکھے دنیا تے، پر ایتھے آ کے بس ہو گئی ہے۔ 7 وجے جی۔ یا اللہ میری توبہ۔ اللہ ہو یار ہو، تاڑی مارو۔ بھائی جیندے وچ آٹا دی کناں تے آواز پاؤن دے، بے شک باقی نہ مارے جی، رات گھر رکھ تے آیا۔ بسم اللہ گجر۔ گجر صاحب اگر کامیاب کر دے، ایک ساتھ آخری آتے۔ بھائی اسلم۔ ہاں جی، گجر صاحب اگر کامیاب کر دے، ست چاٹاں مرن دے۔ بھائی اسلم نوناری والوں 2000 روپے انعام جی۔ گجر صاحب تے ست چاٹاں مار دیو، 2000 روپے انعام جی۔ بسم اللہ سر، بسم اللہ۔ شوقین حضرات توجہ جی، بسم اللہ۔ کموکا صاحب، اللہ میاں ناصر۔ اک شعر سناویں، شعر اک سناویں۔ شعر سناؤ۔ بھائی جان مووی والے توجہ کہ تیرے نال عام عقیدت نہیں، تینوں جاتا ہے پیر دے وانگوں۔ جیہڑی تھاں توں وسنا ہے، او تھاں لگدی ہے یار کشمیر دے وانگوں۔ کسے ہور دی تھاں تے وکیندی نہیں، تیر گجر صاحب تیری تھاں تے کھیر دے وانگوں۔ سچی گل ہے ذیشان دے سینے وچ کھپ گیا یار تیر دے وانگوں۔ بسم اللہ جی۔ آخری آ جی، بسم اللہ۔ کوئی چڑھ کے آئے نیں بھائی کبڈی دے شوقین، کبڈی ویکھن تے کافی سارے لوک ایتھے دریائے راوی دے ایریے دے وچ اسی ایتھے کافی سارا رش پیا ہے تے کافی دناں توں بعد ایتھے میلہ لگا ہے تے بڑا زور شور دا میلہ لگا۔ میرے اپنے پروہنے تشریف لے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ہور سلام بھائی جان، تسی وی آ گئے نیں؟ پہنچے ہیں۔ کبڈی تسی ویکھ لیندے نیں؟ ہاں جی۔ پہنچو یار۔ ہور؟ اللہ کا شکر ہے۔ ہور اشرف؟ سورج جیہڑا ہے نا، بالکل ادھا گھنٹہ کھڑا ہے۔ ایہہ تہانوں نظر آ رہیا ہے، ایہہ 6:30 the time ہو گیا تے میلے چوں بالکل باہر آ گیا ہے۔ راوی دریا دے کنارے تہانوں پانی دکھا رہیا ہے۔ تے فصلاں بڈ گئیاں، خراب ہو گئیاں۔ تہانوں دکھا رہیا ہاں، بہت وڈا فلڈ آیا ہے۔ تے اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ دے نال، تے ایسے طرح اسیں اپنے لہندے پنجاب دی، چڑھدے پنجاب والیاں نوں ثقافت وکھاندے رہواں گے۔ اللہ حافظ۔